الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم انفعني بما علمتني وعلمني ما ينفعني وزدني علما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. قال النبي صلى الله عليه وسلم أنا عند ظن عبدي. ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک جل جلالہ جل شانہ بدیع السماوات والارض دی لا ریب اور بے عیب ذات واسطے خاص نے. درود و سلام آقا نامدار تاجدار مدینہ سید ولد آدم سرچشمہ صبر و رضا منبع رشد و ہدا شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی سونی مقدس مطہر اعلیٰ عرفہ ذات اللہ رحیم و کریم بے حد و حساب درود و سلام دی برکھا نازل فرمائے. میرے انتہائی واجب الاحترام معزز سامعین کرام، رمضان المبارک دا ماہ مقدس ساڑھے تے اپنیاں تمام تر فیوز و برکات دے نال سایہ فگن ہویا. آہستہ آہستہ ایدی گنتی بڑھ دی گئی اور ہونے تیزی دے نال اپنے اختتام دی طرف روا دوائے. اے ماہ مبارک اللہ تعالیٰ دے حضور سانو کامیاب کامران کردہ ہے. اے ماہ مبارک اللہ دیاں رحمتاں دا، اللہ دے کولو بخشنا لین دا، اللہ دی عنایتاں دا اے مہینہ. خوش قسمت نے وہ لوگ جنہاں نے اس رمضان دی عزت کیتی اور کر رہے ہیں، ادا احترام کر رہے ہیں اور ایدیاں فیوز و برکات تو فائدہ حاصل کر رہے ہیں.
اور بد نصیب نے وہ لوگ جنہوں رمضان دے آن نال انہاں دی زندگیاں چ کوئی خاص فرق نہیں پیا، انہاں دے اندر کوئی تبدیلی نہیں آئی، انہاں نو کوئی اثر نہیں ہویا، انہاں نو کوئی احساس نہیں ہویا کہ رمضان آیا ہے۔ اللہ تعالیٰ نے اپنے نیک تے مومن بندیاں نو بخشن دا ایک ذریعہ بنایا ہے، اور جنت نو اپنے بندیاں دے نام الاٹ کرن دا اللہ نے یہ مہینہ مختص کر چھڑیا ہے۔ اور سب تو بڑی بات، اللہ تعالیٰ نے اپنے بندیاں نو جہنم تو آزاد کرن دا یہ مہینہ مختص کیتا ہے۔ اللہ دی بارگاہ اندر دعا ہے اللہ پاک سانو جڑے اس مہینے دے باقی دن رہ گئے نے اور جڑیاں کڑیاں اے جاری نے، انہاں دا صحیح ادب و احترام کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ سانو صحیح معنی اندر اپنی عبادت کرن دی توفیق عطا فرمائے۔ میری گفتگو جڑی چند منٹاں دی وہ تواڈے نال ہے، میں چاہاں گا کہ جنی دیر میں گفتگو کراں تسی سماعت کرو، اور نظریہ اے کہ اللہ سانو سن سنا کے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے، اور ساڈے واسطے ذریعہ نجات اور بخشش دا سبب بنائے۔ میرے برادر، یہ ماہ مبارک اللہ تعالیٰ دی عبادت دا مہینہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس مہینے دے اندر عبادت واسطے اپنی مکمل تیاری کر دے، عبادت لئی وقت نکال دے، عبادت لئی اپنے آپ نو مضبوط کر دے، اللہ دے سامنے کھڑے ہون واسطے ذہنی جسمانی طور تے اپنے آپ نو تیار کر دے، اور اس مہینے دے اندر بھرپور اللہ کی عبادت کر دے۔ عبادت بندہ زبانی بول کے بھی کرتا ہے، عبادت اپنے جسم نال بھی کرتا ہے، عبادت بندہ اپنے مال نال بھی کرتا ہے۔ اس طرح کہہ لو کہ تمام قولی، فعلی اور بدنی مالی عبادات اللہ وحدہ لا شریک واسطے خاص نے، اور اودیاں ہی کرنیاں چاہیے نے۔ میرے بھائیو، جدو عبادت دی واری آئے جسم دی تے انسان سجدہ کرے، رکوع کرے تے اپنے اللہ نو کرے۔ انسان دی جدو عبادت دی واری آئے زبانی بول کے کرن دی تے اللہ وحدہ دی صفت و ثنا کرے۔ جدو عبادت دی واری آئے مالی طور تے پھر اپنا مال اللہ دے رستے دے اندر خرچ کرے۔ جس وقت بندہ اس طریقے دے نال عبادت کرے گا، آسمان والا رب عرشاں تے اودے تے راضی ہو جائے گا۔ تو میرے برادر، سانو ساریاں عبادتاں اللہ وحدہ لا شریک دیاں ہی کرنیاں چاہیے نے۔ میں چند گزارشات اس حوالے نال کرنا چاہنا کہ اللہ وحدہ لا شریک دی ایک عبادت ہے بول کے عبادت کرنا، اللہ دے کولو سوال کرنا، اللہ دے کولو منگنا۔ اللہ پاک قرآن مبین اندر فرماندے نے کہ اے میرے بندیو، تسی میرے کولو سوال کرو، میرے کولو منگو، جڑی چیز دی ضرورت ہے میرے کولو سوال کرو۔ جدو تسی میرے کولو سوال کرو گے، میرے کولو منگو گے، میرے سامنے اپنا دامن پھیلاؤ گے، میں آسمان والا رب عرشاں تے تہاڈی دعا نو قبول کر لواں گا۔ میں چاہاں گا ذرا تھوڑی توجہ کرو تے میرے قریب آؤ تے میں تہانوں جڑا نا اپنی گل سمجھاواں، اور اللہ پاک سانو یہ عقیدہ بنان دی توفیق عطا فرمائے، سانو اپنا یہ نظریہ بنان دی توفیق عطا فرمائے کہ زندگی اندر جدوں بھی کسی چیز دی لوڑ پینی ہے، سب تو پہلا سوال کدے اگے کرنا ہے؟ اللہ دے اگے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے، آمنہ دلال علیہ الصلوۃ والسلام فرماتے نے تانوں جُتی دے تسمے دی بھی ضرورت ہے نا، تے سب تو پہلو اپنے اللہ دے اگے سوال کرو کہ اللہ میری جُتی ٹوٹ گئی ہے، مینوں اے دے اندر تسمے دی ضرورت ہے، اللہ میرے واسطے سبب پیدا کر کے میں نے جُتی دا تسمہ عطا فرما دے۔ حالا بندہ سوچتا ہے یار جُتی دے تسمے دی کی ویلیو، بندہ سوچتا ہے کہ جُتی دے تسمے دی کنی کو قیمت ہے، اے اللہ دے کولوں منگن دی کی لوڑ ہے، دعا کرو سانو اللہ گڈی دے، بنگلہ دے، پیسہ دے، یہ چھوٹیاں چھوٹیاں چیزاں اللہ دے کولوں منگن دی کی ضرورت ہے، لیکن اللہ دی ذات کہندے نے تینوں چھوٹی چیز دی ضرورت ہے تے میرے اگے سوال کر، تینوں بڑی چیز دی ضرورت ہے تے میرے اگے سوال کر، جے میں تینوں بڑیاں چیزاں دے سکنا تے میں تینوں چھوٹیاں بھی عطا کر سکنا۔ میرے برادر آؤ اللہ دے قرآن تو آغاز کریے کہ رب العالمین فرماندے نے اے انسانوں، رب العالمین نے یہ قرآن ساڈی ہدایت لئی، رہنمائی لئی، ساڈی کامیابی لئی نازل فرمایا، تے رب العالمین اعلان کر دینے وقال ربکم ادعونی استجب لکم ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ رب العالمین دا قرآن اعلان کر دے اے انسانو، اللہ دا پیغام، اللہ دا سنیہا قرآن دے ذریعے ساڑھے تک پہنچے ہے۔ رب العالمین فرماندے نے منو آواز مارو، منو پکارو، میرے سامنے فریاد کرو، استجب لکم، میں تواڈیاں دعاواں آسمان تے قبول کر لواں گا۔ پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ان آیات دی تشریح دسی ہے، ان آیات دا مفہوم سمجھایا ہے، تے جگہ دے پیر فرماندے نے جڑا بندہ اللہ دے کولو سوال کردا ہے، جڑا بندہ اللہ دے کولو منگدا ہے، جڑا بندہ اللہ دے سامنے اپنا دستے سوال بڑھاندا ہے، اللہ تعالی منگن والے تے سوال کرن والے تے راضی تے خوش ہوندے نے، اور جڑا بندہ اللہ دے کولو نہ منگے، اللہ دے کولو سوال نہ کرے، آسمان والا رب اس بندے تے ناراض ہو جاتا ہے۔ اللہ نو منگن والا، اللہ دے سامنے سوال کرن والا بندیاں کولو نہیں، گھر گھر جا کے نہیں، تر تر تے جا کے نہیں، اللہ وحدہ لا شریک دے کولو منگنا اللہ نو پسند ہے۔ اللہ دی ذات اس بندے نو پسند کر دینے جڑا دامن پھیلائے تے آسمان والے رب دے سامنے، جولی پھیلائے تے آسمان والے رب دے سامنے، ضرورت پہ گئی ہے انساناں دے دروازے تے نہیں جاندا، سب تو پہلا دعا کردا تے آسمان والے رب دے سامنے کردا ہے۔ اے ہوئی پیغام اللہ دے قرآن دا، اے ہوئی پیغام اللہ دے انبیاء دا، اے ہوئی پیغام اللہ دے ولیاں دا، اے ہوئی پیغام کل انبیاء دا، اے ہوئی پیغام اللہ دے نیک ولیاں دا کہ جدوں بھی ضرورت پہ جائے، جدوں بھی زندگی دے اندر کسے چیز دی لوڑ پہ جائے، انساناں دے سامنے نہیں بلکہ رحمان دے سامنے آواز اپنی جولی پھیرانی ہے۔ او قادر ہے، او قدیر ہے، او رحیم ہے، او غفور ہے، او
عطا کرن تے قادر ہے، او دے کول طاقتاں نے، او دے کول خزانے نے، او دے کول دین دیاں وسطاں نے۔ اے رب العالمین دا قرآن اعلان کردا ہے، اے کائنات دے لوگو جدوں تسی منگنا ہے میرے اگے سوال کرنا ہے، پھر کسے ٹینشن لین دی لوڑ کوئی نہیں، پریشان ہون دی ضرورت کوئی نہیں، پھر تانوں کتے کھجل ہون دی لوڑ کوئی نہیں۔ اپنے دل دے اندر، اپنے ذہن دے اندر مینوں پکارو گے، جے بول کے پکارو گے میں تاں بھی سن لینا، جے بغیر بولن تو مینوں پکارو گے اپنے دل دے اندر یاد کرو گے میں آسمان والا رب تواڈی پھر بھی سن لواں گا۔ اللہ فرماندے نے تسی بول کے میرے اگے سوال کرو تواڈی او بھی دعا میں سن لینا، تے جڑی تسی نہ بولو منہ چوں آواز نہ کڈو اپنے دل دے اندر ہی مینوں پکارو، اپنے دل دے اندر ہی میرے اگے سوال کرو تے میں تہاڈے دل دیاں چھپیاں گلاں نوں بھی جاننا۔ رب العالمین دے کولوں منگن لئی انسان نو کسے محنت مشقت دی لوڑ کوئی نہیں، بندے نو پریشان ہون دی لوڑ کوئی نہیں۔ بندہ سوچدا ہے میں بولاں گا تے تاں اللہ سنے گا، اللہ پاک نے سارے سوالاں دے جواب دے دیتے نے۔ او بندیا تینوں میرے کولو جدوں سوال کرنا ہے کتے دور دراز دا سفر کرن دی لوڑ کوئی نہیں، اللہ ذوالجلال فرماندے نے میں تیرے قریب ہاں، میں تیرے نزدیک ہاں۔ قرآن اس بات دی وضاحت کردا وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ۔ او بندیا میں تیری شارگ نالوں بھی زیادہ قریب ہاں، میں تیری شارگ نالوں بھی تیرے زیادہ نزدیک ہاں۔ قرآن دا ایک اور مقام دسنا چاہنا، رب العالمین فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ۔ آسمان والا رب قرآن مبین دے اندر اپنی ذات دے بارے گلاں پیا کردا میرے بندیا، مینوں جدوں منائے گا میرے سامنے دعا کرے گا، میرے سامنے جدوں دستے سوال بڑھائے گا، آسمان والا رب کہندا میں تیری دعا نو قبول کراں گا، میں تیری حاجت پوری کراں گا، میں تیرے سوالاں دے جواب دواں گا۔ تیرا حق بندا ہے فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي۔ اے بندیا جدوں بھی تو دعا کرے، جدوں بھی تو سوال کرے میں آسمان والے رب دے سامنے کرے۔ اللہ کہندے نے جدوں تو منگی میرے کولوں منگی، جدوں سوال کری میرے کولوں کری، جویں جویں تو میرے کولوں سوال کرے گا میں آسمان والا رب تیرے سارے سوالاں نو پورا کردا جاواں گا۔ ویکھو اللہ نے قرآن پاک دے اندر بارہا انبیاء دے بارے جڑیاں گلاں کیتیاں، اللہ دے جڑے نبی پہلے گزرے نے نا، نبی پاک صلی اللہ علیہ وسلم تو پہلا جڑے نبی گزرے نے انہاں نو اپنی زندگی دے اندر جدوں کوئی ضرورت پیندی، پریشانی آندی تے او سوال کردے، دعا کردے سب تو پہلے کدے اگے؟ اللہ دے اگے۔ بولو یار کدے اگے؟ اللہ دے اگے۔ نیند آن لگ پی اکتان لگ پہ اشارہ کر دے میں اسی جگہ تے بند کردا تے مینوں سون والا بندہ نہیں بارے سے کیوں؟ یہ تے پھر قرآن دی وہ عزت رانا ہوئی کہ اسی اتنے قرآن پڑھیے تسی اگے ستے رہو تو جے سونا پھر صحیح نہیں ہے، صحیح نہیں ہے۔
اللہ دے انبیاء نو جدوں بھی ضرورت پئی انہاں سب تو پہلا فریاد کدے اگے کی تھی؟ اللہ دے اگے کی تھی۔ اور حضرت آدم علیہ السلام ساری اولاد آدم دے باپ، ساری انسانیت دے باپ نے کون؟ حضرت آدم علیہ السلام۔ آدم علیہ السلام ساریاں دے باپ نے، او گوریاں دے، کالیاں دے، عربیاں دے، اجمیاں دے، کسے رنگ دا، کسے نسل دا، کسے علاقے دا کوئی بھی بشر ہے، انہاں ساریاں دا روحانی باپ کون ہے؟ آدم علیہ السلام۔ اللہ پاک نے آکھیا میرے نبی آدم درخت دا پھل نہیں کھانا، شجر ممنوع دا پھل نہیں کھانا، اللہ دیاں مرضیاں، اللہ نے امتحان لیا ہے، لیکن شیطان نے سیدنا آدم علیہ السلام نو ورگلا کے او پھل کھوا دیتا ہے تے رب العالمین ناراض ہو گئے۔ ہن اللہ نو مناونا ہے، اللہ نو راضی کرنا ہے، اللہ نو خوش کرنا ہے تے طریقہ کی ہے، انداز کی ہے، رب العالمین دا قرآن اعلان کردا ہے۔ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے سب تو پہلا کیا ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ دا نبی آدم، اولاد آدم دا باپ، سب تو پہلا اپنے اللہ دے سامنے کی کہہ رہا ہے؟ ربنا ظلمنا انفسنا وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ۔ اللہ سونیا میں تو غلطی ہو گئی، اللہ سونیا میں غلطی کر بیٹھا، میں تیری حکم عدولی کر بیٹھا، تیرے منع کرن دے باوجود میں وہ شجر ممنوع دا پھل کھا بیٹھا، اللہ میں تو غلطی ہو گئی، اللہ میں بھول گیا، اللہ میں خطا کر لئی، اللہ مینوں معاف کر دے، اللہ میری غلطی نو معاف کر دے۔ اللہ فرماندے نے میرے نبی نے دعا منگی، میں آسمان والے رب نے اپنے نبی دی دعا نو قبول کر لیا ہے۔ نبی نے دعا منگی، اللہ پاک نے دعا نو قبول کر لیا ہے۔ اور دیکھو ایک قرآن مبین نے سانو دسیا کہ جدوں غلطیاں ہو جان پھر اتراؤنا نہیں، پھر اکڑنا نہیں، تکبر نہیں کرنا، پھر اپنے آپ کو یہ نہیں کہنا کہ مینوں کون پوچھنے والا ہے، میرے کو کون جواب لین والا ہے، اور میں کسے تو ڈرنا، میں کسے کو لے کے کھانا، میرے نال کوئی گل کر سکتا، کوئی کرے دے صحیح، میں انہوں جناب خاموش کرا داں گا، میں وہ منہ بند کر داں گا۔ کوئی ایک اکڑنا نہیں، یہ کوئی عقل مندی نہیں، غلطی ہو جائے تو اپنے رب دے سامنے توبہ کر لینی ہے۔ یہ توبہ دا مہینہ ہے نا، یہ رمضان ہے، ایک پیغام لے کے آیا کہ اے گناہ گارو اپنے رب دے سامنے اپنے گناہاں دی معافی مانگ لو، اللہ نے تو انہوں معاف کر دینا ہے۔ لیکن یہ ساڑھی کمی ہے نا کہ سانو خیال نہیں آیا، نہ فجر ویلے، نہ ظہر ویلے، نہ عصر ویلے، نہ مغرب ویلے، نہ عشاء ویلے، تہجد لنگ گئی، تراویح لنگ گئی، نہ قرآن پڑھیا، نہ قرآن سنیا، نہ روزہ رکھیا، نہ اللہ دی بندگی کی تھی۔ یہ ساڑیاں کمیاں نے، اللہ نے ساڑے لئی دروازے کھول رکھے نے۔ آؤ گل نو اگے بڑھائیے، اللہ دا ایک اور نبی ہے، بیمار ہو گیا، بیماری دی وجہ تو پریشان ہے، اللہ نہ کرے کسے نو بیماری لگے، یہ اوہی بندہ جاندا ہے جڑا بیمار ہوئے تے بسترے مرگ تے بیٹھا ہوئے، لیٹیا ہوئے، تریا نہ جائے، بولیا نہ جائے، ہلیا نہ جائے، اس بیمار نو پوچھ کے ویکھو صحت دی قیمت
کی ہے اس بیمار نو پوچھ کے ویکھو تندرستی کڈی وڈی نعمت ہے اللہ دا نبی بیمار ہویا ہے تے رب العالمین دے سامنے دعا کر دے اللہ سونیا میں بیمار ہاں میرے جسم دے اندر درد نے اللہ سونیا میرے جسم دے اندر زخم لگے نے مینوں شفاواں دے دے تے رب العالمین دے سامنے دعا کنج منگ دے نے رب انی مسنی الضر وانت ارحم الراحمین اللہ دے سامنے دعا منگ دے نے اللہ سونیا میرے اوتے رحم کر دے اپنی رحمت دا نزول کر دے رحمت کر کے تے مینوں شفاواں عطا کر دے تے رب العالمین نے فرمایا آسمان والے اللہ نے اپنے نبی دی دعا قبول کی تھی اپنے نبی دی دعا نو شرف قبولیت نہ نوازیا قرآن سانو دسدا اللہ فرماندے نے ارکض برجلک ھذا مغتسل بارد وشراب جدو اللہ نے قبول کی تھی دعا جدو اللہ نے منظور کی تھی دعا تے اپنے نبی دو حکم دیتا ہے میرے نبیہ اپنی ایڑی زمین تے مار اپنی ایڑی زمین تے رگڑ زمین تے ایڑی رگڑے گا اللہ دے حکم دے نال اوتھوں چشمہ جاری ہو جائے گا اللہ پاک نے اپنے نبی دی دعا نو قبول کیتا تے فرمایا اپنی ایڑی زمین تے رگڑ حضرت ایوب علیہ السلام نے ایڑی زمین تے رگڑی اللہ نے وچوں پانی دا چشمہ جاری کر دیتا جدوں اللہ والوں منظوریاں ہو جاننا جدوں عرش والا رب قبول کر لوے پھر وہ رستے بھی کھول دیتا ہے پھر کوئی نہ کوئی راہ بھی کٹ دیتا ہے حضرت ایوب علیہ السلام واسطے اللہ پاک نے شفاواں دے بندوبست کر چھڑے اللہ پاک نے شفاواں دے بندوبست کر چھڑے نے تے جدو پانی دا چشمہ نکلیا اللہ پاک فرماندے نے میرے نبی آئے پانی پی لے اس پانی دے پین دے نال تیریاں اندر دیاں بیماریاں ختم ہو جان گیاں اور اے دے نہان دے نال اللہ تعالی جسم دیاں بیرونی بیماریاں تو شفا دے دے گا اے ہے او ارحم الراحمین اے ہے او رب العالمین اس رب نو پکاریا کر اللہ سونیا میں بیمار ہاں مینوں شفا عطا کر اللہ سونیا میں پریشان ہاں میریاں پریشانیاں دور کر اللہ سونیا مینوں حاجت ہے ضرورت ہے میری ضرورت پوری کر اللہ دی قسم اللہ نو آواز مار کے ویکھ اللہ نو پکار کے ویکھ اللہ تینوں مایوس نہیں کرے گا آؤ ایک اور نبی دی گل سناواں حضرت موسیٰ علیہ السلام انہاں دا واقعہ بھی قرآن پاک دے اندر ہے حضرت سیدنا موسیٰ علیہ السلام اور بڑا مشہور واقعہ ہے جس ویلے مدین دے علاقے دے اندر اس کنویں دے قریب کھڑے نے یار میرے دیکھو نئی ریکارڈر نہیں کر رہا ہے ٹینشن نہ لو میرے دیکھو کیونکہ میں جڑیاں چند گلاں قرآن دے حوالے نہ کرن رہا مینوں شعر نہیں پڑھنے تسی بابا سناتے نہ تاں میں قرآن دی آیات دے مطابق ہی تہاڈے نال گلاں کرن رہا اللہ دی قسم ایک دعا بھی تساں یاد کر لئی ایک دعا بھی تے تسی یقین کر کے منگنا شروع کر لیا ساڈے بہن دا مل پے جائے گا حضرت موسیٰ علیہ السلام مدین دے کوہ دے کول کھڑے نے تے منظر کی ویکھدے نے دو بیبیاں جتھوں لوگ اپنے جانوراں نو پانی پلا رہے نے اس کوہ دے قریب اپنے جانوراں نو کوہ چو کڈ کڈ کے پانی پلا رہے نے تے دو بچیاں اپنیاں بکریاں نو ڈک ڈک کے پیچھا کر کے رکھ رہی نے
اللہ دا نبی موسیٰ علیہ السلام منظر پہ تکدا جانورانو پیاس لگی ہے پر اے بچیاں جانورانو پیاں روک دیاں نے تے لوگاں نے اپنے سارے جانورانو پانی پلایا ہے تے او واپس اس کھو دے ہوتے او پتھر اٹھا کے رکھ دیتا ہے جنوں 10 بندے چک کے رکھ دے منظر انجدہ لوگ اپنی جانورانو بکریاں پانی پلا لیا سارے لوگاں نے تے جناب وہ پتھر چک کے تے کھو دے اوتے رکھ دیتا یہ بچیاں اپنے جانورانو پیچھے پیچھے کر رہی نے تے سارے لوگ پانی پلا کے تر گئے تے بچیا کچیا گار بچیا کچیا گندلا پانی یہ اپنے جانورانو پلا رہی نے پیاس دی شدت دی وجہ تو او بکریاں اس گندلے پانی نو پین تے مجبور نے اللہ دا نبی اس منظر نو ویکھیا پریشان ہو گیا تے غم زدہ ہو گیا فوراً آ کے انہاں بچیاں نو کہندا کہ تسی انہاں نو پانی کیوں نہیں پین دیتا کہ انہاں بچیاں کہ اے نوجوانا تینوں نہیں پتا اے لوگ ساڈے دشمن نے ساڈا ویر کوئی نہیں جیڑا اس انہاں دے نال مقابلہ کر سکے ساڈا ویر کوئی نہیں باپ ساڈا وڈیرا ہے اسی آپ انی باہمت نہیں ہاں اسی عورتاں واں کھو ایڈا وزنی ہے او دا چرخا ساڈے تو گیڑیا نہیں جاندا اسی آپ کمزور ہاں اسی آپ اے سارا اے پانی نکال کے اپنی جانورانو نہیں پلا سکدیاں اے لوگ اپنا کڈیا ہویا پانی ساڈے جانورانو پین نہیں دیندے اسی مجبور ہاں اس لیے اسی اپنے جانورانو روک روک کے پیا رکھنیاں اللہ دا نبی رب دا نبی ہے اکیلا ہی اس پتھر نو چک کے سائڈ تے کر دیتا ہے جنوں 10 بندیاں نے چک کے رکھیا جس پتھر نو 10 بندیاں چک کے رکھیا نبی موسیٰ علیہ السلام نے کلے ہی وہ پتھر چک کے سائڈ تے کر دیتا تے کھو دے اندروں پانی کٹنا شروع کیتا اس کھو دے اندروں بوکے کٹتے جا رہے نے پانی نکلدا جا رہا ہے آپ پیتا ہے بچیاں پیتا ہے انہاں دے جانوراں نے پیتا ہے تے بچیاں پانی پلا کے جانوراں نو لے گئیاں ہن نبی موسیٰ پردیس دے اندر نے ایتھے واقف کار کوئی نہیں رہن نو ٹھکانا کوئی نہیں کھان واسطے روٹی کوئی نہیں پریشان نے اللہ سونیا رہن لئی ٹھکانا چاہیے کھان لئی کھانا چاہیے بندوبست کر دے اللہ دا قرآن دسدا ہے نبی موسیٰ علیہ السلام نے اوتھے کھلو کے ایک دعا منگی رب انی لما انزلت الی من خیر الفقیر حضرت موسیٰ علیہ السلام نے اوتھے دعا منگی رب انی لما انزلت الی من خیر الفقیر اللہ سونیا میرے لیے خیر دے دروازے کھول دے میں آپ خیر حاصل نہیں کر سکتا میرے لیے سبب لا دے رہن دا بندوبست کر دے کھان پین دا بندوبست کر دے لے دعا یاد کر لے سورہ القصص آیت نمبر 24 سورت القصص آیت نمبر 24 اوتھے قرآن پاک کھول کے سورت القصص دی آیت نمبر 24 دے اندر یہ دعا یاد کر لے جدوں تو پریشان ہے تیری دیہڑی نہیں لگی روٹی کوئی نہیں گھر کوئی نہیں مکان کوئی نہیں سواری کوئی نہیں کوئی بھی تینوں حاجت ہے نا یہ دعا کثرت نال دل لا کے اپنے رب دے سامنے پڑھیا کر جدوں تو اپنے لباں چوں یہ دعا پڑھے گا نا رب انی لما انزلت الی من خیر الفقیر خدا دی قسم اللہ تیرے واسطے خیر دے دروازے کھول دے سبحان اللہ نبی موسیٰ علیہ السلام نے دعا منگی رب انی لما انزلت الی من خیر الفقیر
اللہ سونیا جڑی تو میرے لئی زندگی چ خیر رکھی ہے او میرے قریب کوئی نہیں، انہوں میرے قریب کر دے۔ اللہ کولو دعا منگی، اللہ نے رہن سہن دا کھان پین دا اپنے نبی موسیٰ لئی بندوبست کر چھڈیا۔ واقعہ بڑا تفصیل اندر ہے، پر میں صرف اینی گل دسنا چاہنا، نبی موسیٰ نے اس جنگل اندر اس جگہ تے بیٹھ کے دعا منگی، آسمان والے رب نے عرشاں تے قبول فرما لئی۔ اللہ دے نبیاں دا پیغام، اللہ دے قرآن دا پیغام ہے کہ دعا اپنے اللہ دے سامنے منگیا کر، اللہ تیرے حالات بدل دے گا، اللہ تیرے لئی وسائل پیدا کر دے گا، وسعت پیدا کر دے گا۔ اویخ اللہ دا ہور نبی لوگاں نے پھڑ کے منجنیک تے بٹھایا، اللہ دا نبی حضرت ابراہیم علیہ السلام نو پھڑ کے نا لوگاں نے منجنیک تے بٹھایا، اینو اگ دے اندر سٹن لگے نے، اور اگ دے اندر اللہ دا نبی جان لگا اپنے سامنے ویکھن گیا کہ اگ بلدی ہے، وہ دے شولے ایڈے بلند نے، انج لگدا ہے جویں آسمان نو لگے نے، اتنی بلند و بالا تے لمبی چوڑی انہاں اگ جلائی کادے لئی بھی اے ساڈے بتاں دا گستاخ، اے ساڈے بتاں دی بے ادبی کرنا والا، اسی اینو ساڑ دینا ہے، اسی اینو ختم کر دینا ہے۔ منجنیک تے بیٹھا اللہ دا نبی آسمان والے رب دے سامنے دعا کردا ہے، حسبی اللہ و نعم الوکیل۔ اللہ دے نبی دعا منگی، آسمان والے رب نے عرشاں تے دعا قبول کر کے اس دعا دا اللہ پاک نے پھل اپنے نبی نو دیتا ہے، تے پھل اللہ نے کنج دیتا ہے، رب العالمین دی حکومت، اللہ دا حکم جانداراں تے بے جاناں تے ساہ لین والیاں چیزاں تے جڑیاں ساہ نہیں لیندیاں انہاں چیزاں تے ہر چیز تے اللہ دا حکم چلتا ہے، تے رب العالمین نے ڈائریکٹ اگ نو اے گل کہتی، پاویں تیری فطرت جلانا، پاویں تیری فطرت ساڑنا، سوا کر دینا، راکھ کر دینا، پر اگے سن لے، کلنا یا نار کونی بردن و سلاما علی ابراہیم۔ اللہ پاک نے ڈائریکٹ اگ نو ہی کہتا کہ اے اگے تو میرے نبی نو ساڑنا نہیں بلکہ میرے نبی واسطے گلزار بن جا۔ لوگ ساڑنا چاہتے نے، عرش والا رب اپنے نبی نو بچانا چاہتے نے، اور دیکھو حضرت ابراہیم علیہ السلام اگ دے اندر گئے، اگ بھی بلدی رہی، سیک بھی برابر رہا، اگ بھی نہیں بجھی، تے نبی دا ایک وال بھی اگ دے اندر نہیں سڑیا۔ پتہ کی لگا جدو آسمان والا رب نہ مارنا چاہے ساری دنیا بھی کٹھی ہو کے آ جائے، بندے دا وال بھی ونگا کر سکتی نہیں۔ اور آؤ گل میں لے کے آواں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی گل کریے، سونے محبوب دے بارے مشرکین مکہ نے میٹنگ کر لئی، انہاں پراپے گنڈا کر لیا، اج دی رات سونے محمد تے حملہ کر کے انہاں نو ختم کر دینا، قتل کر دینا، انہاں نے سازشاں رچیاں، پراپے گنڈا کیتا، تے قرآن دسدا وا اذ یمکر بک الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون وَيَمْكُرُ اللَّهُ وَاللَّهُ خَيْرُ الْمَاكِرِينَ۔ آسمان والا رب قرآن پاک چ دسدا ہے جدو مشرکاں نے میرے نبی دے بارے پراپے گنڈا کیتا نا، یا تے اینو قتل کر دو یا ملک چو کٹ دو یا اینو قیدی بنا دو،
تاکہ یہ ساڈے بتاں دی توہین نہ کرے، انہاں دے بارے کوئی توہین امیز جملے نہ کہے، انہاں نو اے نہ کہے بھی یہ کچھ نہیں کر سکتے۔ اللہ فرماندے نے انہاں دنیا تے چالاں چلیاں، پراپے گنڈا کیتا میرے نبی نو ختم کرن دا، تے میں آسمان والے رب نے اپنے نبی نو دنیا تے غالب کرن دی تدبیر کر لئی۔ آسمان والے رب کہندے نے میں اپنے نبی نو کائنات دے اندر غالب کرن دی تدبیر کر لئیے۔ تے رب العالمین دا قرآن دوسرے مقام دے اندر اعلان کردہ ہے، اور ویکھو میں تواڈے سامنے قرآن دے وچوں ہی قرآن دیاں آیتاں پڑھ پڑھ کے دس رہا کہ رب العالمین کی کہندے نے۔ اللہ پاک فرماندے نے سونیا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اللہ فرماندے سونیا اسی تیرا سینہ بھی کھول دیتا ہے، تیرا بوجھ بھی ہلکا کر دیتا ہے، اور اسی تیرا ذکر بھی کائنات اندر بلند کر چھڑیا۔ لوگا میرے نبی نو ختم کرن دیاں سازشاں کیتیاں، آسمان والے رب نے اپنے نبی نو دنیا تے غالب کرن دیاں تدبیراں کر لیاں نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم بھی نا اپنی زندگی دے اندر، اپنی حیات مبارکہ دے اندر جدوں بھی کسی چیز دی ضرورت پیندی نا تے آسمان والے رب دے سامنے دعا کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کر دے تے رب العالمین نبی دی دعا قبول کر کے اس وقت ہی او دا ثمر تے او دا پھل عطا کر دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ ایک جنگ احد دے اندر شہید ہو گیا، جنگ احد دے اندر شہید ہو گیا، اور یہ دے اتے قرضہ سی، اور اس قرضے نو نا ادا کرنے واسطے انہاں دا بیٹا حضرت جابر سب کو رضی اللہ تعالی عنہ، حضرت جابر رضی اللہ تعالی عنہ نے نا بڑی کوشش کی قرضہ لاؤن دی، پر قرضہ زیادہ سی، وسائل تھوڑے سن، تو کل ذریعہ آمدن پتہ کی سی؟ انہاں دیاں کھجوراں سن، او کھجوراں تو درختاں تو جڑیاں کھجوراں اتر دیاں او پیداوار حاصل ہوندی، اور وہ بہت تھوڑی، لیکن قرضہ زیادہ سی۔ ہن اے جڑا جنہ دا قرضہ سی نا، جنہ لوگوں نے قرضہ لینا سی، انہاں روز آ کے کہنا بھئی جابر سانو نا تیرے باپ دے ذمہ جڑا قرض سی، جڑے سی وہ کولوں پیسے لینے سن سانو دے۔ روزانہ آ کے کہنا، انہاں کہنا اچھا یار میریاں کھجوراں پکن گیاں تو میں تانوں دے دواں گا۔ روزانہ قرض خواہ آندے نے، روزانہ آ کے تقاضا کر دینے کہ اپنے باپ دے ذمہ جڑا قرض ہی وہ سانو واپس کر۔ یہ پریشان نے میں کی کراں، کس طرح قرضہ اتارا، کنج پیسے انہاں واپس کراں۔ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ اے پریشان نے تے پاک پیغمبر علیہ السلام دے کولے آئے، آن کے عرض کر دے سونیا میرے باپ دے سر تے قرضہ، آپ میدان احد دے اندر شہید ہو گئے نے، تے میرے کول اینے پیسے نہیں جڑے میں اکے واری قرض خواہاں نو دے کے تے جان چھڑا لاں، لیکن او منو ٹائم دین واسطے تیار نہیں دے۔ میرا کوئی حل کرو، یا تے منو ٹائم لے کے دو تے یا میرا قرضہ اتارن واسطے کوئی حل دسو۔ بندے دی نیت ہوئے نا میں پیسے دینے نے، اللہ سبب لاؤندا ہے۔ بندے دی نیت ہوئے میں پیسے دینے نے، اللہ دی ذات سبب لاؤندے نے، تے جڑا کھا کے ڈکار مار جے اوندا تو لیندا رہ تے میں تینوں دیندا رہنا۔ جدوں نیت ہی نہ ہوئے دین دی تے پھر آن کے منگن والے نے روز بوا کھڑکاؤنا ہے، انہیں کہنا جا بچے نو کہنا نو کہہ گیا بھی ابا گھر نہیں ہے، انہیں پھر لکنا ہے، انہیں پھر بہانے کرنے نے، جھوٹ بولنے نے۔
جے نیت ہوئے نا قرضہ لاؤن دی بندہ پوری نیک نہیں کی جنہ کوشش کرے اللہ دے واسطے سبب ضرور پیدا کرنا ہے. اس لیے یاد رکھنا قرضہ شہید نو بھی معاف نہیں. حضرت جابر کہندے نے میں نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آکھیا سونیا کوئی حل دسو میرا قرض باپ دا قرضہ لے جائے. یہ بھی کہہ سکتے سن میرے باپ نے دینے سن وہ دنیا تو تر گیا تسی لیندے رہو وہ دیندا رہو. لیکن کیا نہیں میرے باپ دے ذمہ قرض میں دواں گا پر دواں گا آستہ آستہ میرے کو وسائل کوئی نہیں. انہیں کہا نہیں جی سانو ہونا ہی چاہیے. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے میں انہوں نے سامنے ترلا کرنا لیکن وہ من دے نہیں. وہ آدھے نے ایک دفعہ ہی سانو دے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے حل پوچھیا سونیا کیڑا ایسا حل ہے کہ میں قرضہ بھی لاواں میرے کول وسائل بھی آ جان. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے جابر جدو تیرے درخت دیاں کھجوراں پک جان ادو مینوں دسی. اونی دیر تک نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہوں نے آکھیا کہ تسی جابر نو تنگ نہیں کرنا. کھجوراں پک گئیاں تے جابر نے آ کے عرض کیتی سونیا کھجوراں پک گئیاں نے. آقا فرماندے جابر میں سویرے تیرے باغ دے اندر آواں گا. نبی پاک صلی اللہ علیہ وسلم باغ دے اندر گئے اتے کھجوراں دے آلے دوالے چکر لاندے نے آلے دوارے چکر لا رہے نے کدی ادھروں ادھر نو جاندے نے ادھروں ادھر نو جاندے نے تے نال دعا پہ منگ دے نے اللہ سونیا جابر دے اینا درختاں دے اندر اے دے پھلاں دے اندر برکت پا دے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دعا کی تھی فرمایا جابر اینا کھجوراں نو اتارنا شروع کر. جابر کپڑا وچھایا تے اونا کھجوراں دا پھل اتار اتار کے رکھنا شروع کر دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم آ کے بہ گئے انہاں کھجوراں دے کول آ کے بہ گئے. فرمایا جا جابر جنہ جنہ نے تیرے باپ تو پیسے لینے سن نا انہاں سارے نو بلا لیا تے میں قربان جاواں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی جابر سارے گھراں دا دروازہ کھٹکھٹا کے انہاں نو پیغام دے رہا ہے کہ جننے جننے میرے باپ تو پیسے لینے نے آ جاؤ میرے باغ دے اندر آ جاؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے قرض خواہاں نو کٹھیا کیتا. آقا فرماندے نے بھئی لین بناؤ ہاں ساڈی قوم نو لینا دی عادت پی گئی آٹا بڑی چڑھیا لین بنا لو جناب پیسے آ رہے نے لین بنا لو لینا دی عادت پی گئی سارے نو. اور دعا کرو اللہ پاک ساڈے حالات درست فرمائے اللہ پاک سانو خود کفیل بنائے اللہ اس ذلت تو ساڈی جان چھڑائے اور سانو اللہ پاک اپنے رحمت دے خزانے چو وافر مقدار اندر عطا فرمائے. یقین کرو جنوں اللہ پاک نے رحمت کر دیتی اور پھر دنیا کے انہوں ہاتھ پلان دی لوڑ نہیں رہتی تے اللہ دے کولوں منگنا چاہیے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کہا بھی تسی سدھے ہو جاؤ تے واری واری لگے آؤ. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے سارے قرض خواہاں دا نا وہ جڑا سی قرضہ وہ دا حساب لایا بھی اینے پیسے ایدے نے اینے پیسے ایدے نے اینے پیسے ایدے نے. نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے وہ سارے دا حساب لا کے تے اندازہ مقرر کیتا بھی اینیاں کھجوراں اینوں ملن تے اے دے پیسے پورے ہوندے نے اینیاں کھجوراں اینوں ملن تے اے دے پیسے پورے ہوندے نے. تے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے مبارک ہتھاں دے نال کھجوراں تول تول کے دے رہے نے تے لین والے لئی جا رہے نے. ایک آیا دوسرا آیا تیسرا آیا کردیاں سارے قرض خواہ اپنے قرضے دے مطابق کھجوراں لے گئے. حضرت جابر کہندے نے میں وینا جنیاں کھجوراں میں درختاں تو لا کے زمین تے ڈھیر لایا اونے دیاں اونیاں ہی باقی نے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے برکت والے ہاتھ لگے. اللہ پاک نے آسمان والے رب نے اپنے نبی دی دعا نو قبول کیتا ہے.
جابر دا قرضہ بھی لے گیا اور اگلے ضروریات واسطے بھی آسمان والے رب نے بندوبست کر چھڑیا ہے۔ تاہی اللہ کہندا ہے اے کائنات دے لوگو منو پکاریا کرو، میرے سامنے فریاد کریا کرو۔ خدا دی قسم دعا منگن دے نال اللہ تعالی انسان دی زندگی دا رخ تبدیل کر دیندا ہے۔ سبحان اللہ۔ دعا منگن دے نال نا اللہ دی ذات بندے دی زندگی دا رخ تبدیل کر دیندے نے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا الدعاء هو العبادہ، دعا عبادت ہے۔ دعا جدو منگو عبادت سمجھ کے منگو، اپنے رب کو اس طرح منگو بھی اللہ میں تیرے کو لینا ہے، اللہ تو دے سکنا ہے، تو خزانیاں دا مالک ہے، اللہ تو طاقتاں دا مالک ہے، تو کن فیکون دا مالک ہے، اللہ تو کن کہنا تے میرے سارے بگڑے کام سور جانے ہیں، اللہ تو کن کہنا ہے تے تو میرے سارے معاملات درست ہو جانے نے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو یقین ہوندا سی تے دعا کردے سن کہ اسی دعا کرنی ہے، رب نے ساڈے واسطے بندوبست کر دینا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا غزوہ حوازن دے جڑا غزوہ حوازن ہویا نا اس موقع تے نا صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین جنگ دے میدان اندر کافی دن لگ گئے، آہستہ آہستہ کھان پین دا سامان مک گیا، کھان پین دا سامان مک گیا، گھٹ گیا، بہت تھوڑا رہ گیا، پانی بھی ختم ہو گیا، کھجوراں بھی گھٹ گیا، ستو بھی، جو بھی، جڑی جڑی چیزوں کھاندے سنا بالکل تھوڑا تھوڑا رہ گیا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی آئے، آن کے عرض کردے سونیا کھان پین واسطے سامان گھٹ گیا، ہن تے سارے جنے بندے نے انہاں دی روٹی نہیں پکنی تے اسی جڑے اپنے اونٹ نے وہ ذبح نہ کر لیے، لال نہ کر لیے انہاں دا گوشت پکا کے فوجیاں نوں کھوائیے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ٹھیک ہے تسی اپنے اونٹ ذبح کر لو۔ اجازت لے کے نہ تے آئے تے رستے دے وچ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ملے، میدان جنگ دے وچ ہی نا حضور دے خیمے چوں باہر نکل کے آپ صلی اللہ علیہ وسلم دے ہیڈ کوارٹر چوں باہر آ رہے نے، حضرت عمر رستے چ ملے اور پوچھتے ہیں بھی آپس میں گلاں کرتے آ رہے ہو کی ہویا؟ کہتے ہیں ساڈے کول جڑا بندہ اس وقت دا لانگری سی جہی ذمہ داری سی کھانا بنانا، وہ بھی نال تے آندا ہے کہ کھان پین دا سامان گھٹ گیا سی، اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول گئے ہیں، انہاں دے کول جا کے اجازت لئیے کہ کوئی ایک دو اونٹ ذبح کر کے انہاں دا گوشت جڑا نا وہ اپنے فوجیاں نوں کھوائیے، تے نبی پاک نے اجازت دیتی۔ حضرت عمر کہنے لگے یار جی اسی اونٹ ذبح کرنے شروع کر دیتے تے واپس کنہاں تے بہ کے جاواں گے، سواریاں گھٹ جان گیاں، یہ تے پریشانی ساڈے واسطے بہت زیادہ ہے۔ نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم کو پھر واپس لے آئے۔ حضرت عمر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول آئے، آن کے عرض کر دے محبوب جی اگر اسی اونٹ ذبح کر لے تے واپس کیویں جاواں گے، سواریاں کٹ جان گیاں، مدینے دا فاصلہ بڑا لمبا ہے، سفر بڑا لمبا ہے تے ساڈا سادو سامان بھی ہے تے واپسی دا سفر مشکل ہو جائے گا، کوئی اور طریقہ لبو جدے نال غذائی قلت پوری ہو جائے، کھان پین دی ضرورت پوری ہو جائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے عمر تیری گل بھی صحیح ہے۔ آقا فرماندے نے اچھا تواڈے کول کوئی چیز ہے جڑے آپ بچیا کچھا کھان پین دا سامان ہے جے لے آؤ۔ صحابی کہندا کسے کول تھوڑے جے ستو، کسے کول جو، کسے کول کھجوراں، کسے کول روٹیاں دے ٹکڑے، اس طرح سارے جو کچھ بچیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول لیا کے دسترخوان تے ڈھیر لا دیتا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنے ہاتھ مبارک دے نال او کھان والیاں چیزاں نو اس طرح مل رہنے، مکس کر رہنے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے ہاتھ مبارک اس کھانے نو لگے، حضور فرماندے نے اپنے اپنے برتن لے کے آؤ، اپنے اپنے توشہ دان لے کے آؤ، جنی جنی ضرورت ہے برتن پر کے لئی جاؤ۔ صحابی کہندا میں کول کھڑا، سارے لوگ اپنے اپنے برتن بھر کے لے گئے تے ہجے کھانا بچیا ہویا ہے۔
نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے اوتھے کھانے تے دعا کر کے فرمایا اللہ اے تھوڑا جہا کھانا ہے ضرورت مند زیادہ نے یہ برکت پا دے تے جدو اللہ نے برکت پائی تے پاک پیغمبر فرماندے نے اشہد اللہ الہ الا اللہ وانی رسول اللہ۔ پاک صلی اللہ تعالی علیہ وسلم نے اس جگہ تے پھر ایک کلمہ پکاریا اشہد اللہ الہ الا اللہ وانی رسول اللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے اس یقین نال پڑھیا کہ اللہ میں تیرے کو دعا منگی سی تے تو اس دعا دی برکت دے نال سارے لوگاں دے واسطے کھانے نو کافی کر چھڑیا۔ اور یار دنیا تے سب تو بہتا بندہ پریشان ہے اپنی روزی روٹی دی وجہ تو، سب تو بہتا پریشان ہے اپنے رزق دی وجہ تو، کاروبار دی وجہ تو۔ تے یار کاروبار ودھان لئی ٹھگیاں دی والا رستہ نہیں، کاروبار حاصل کرن لئی دھوکھا فریب والا راہ نہیں، بے ایمانی والا رستہ نہیں، بلکہ ایمانداری والا رستہ اپناؤ تے اپنے رب دے کولو سوال کرو۔ اور رب دی قسم اللہ نے قرآن مبین اندر ہی دسیا ہے کہ جدو تسی میرے کولو منگ دے جے نا، جدو تسی میرے کولو سوال کر دے جے تے خلوص نیت دے نال دل دی گہرائی دے نال میرے کولو منگ دے جے میں آسمان والا رب عرشاں تے تہاڈی دعا نو قبول کر لینا۔ اور آخری بات نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم فرماندے نے اللہ دے کولو سوال کرنا ہے نا دعا منگنی ہے۔ بڑے سارے لوگ نے میں ایک مثال دینا دعا منگن ڈے نا تے دعا دے وچ جے اجتماعی منگن ڈے نے تے پھر آمین کہندے نے تے جے کلیا منگن ڈے نے تے جڑے جملے رٹے نے ادو بعد پڑھی جان ڈے۔ دعا منگن دا اصل طریقہ پتہ کی ہے؟ تواڈے دل نو کھچ لگی ہوئے، تواڈے دل نو کھچ لگی ہوئے۔ بیمار ہے نا بندہ تے بیمار نو کھچ لگی ہوندی مینوں شفا مل جائے، پریشان بندہ ہے انہوں کھچ لگی ہوندی ہے کہ میری پریشانی دور ہو جائے، بیمار بندے نو کھچ لگی ہے مینوں شفا مل جائے، بے روزگار نو کھچ لگی ہے مینوں رزق مل جائے، مینوں روزگار مل جائے۔ اور پریشان بندہ کوئی بھی دنیا دے حاجت مند بندہ ہے نا انہوں دل دے اندر جڑی نا کھچ ہوندی ہے کہ میرا چھتی چھتی کم ہو جائے، اس کام نو اپنے ذہن چ رکھ کے اپنے رب دے سامنے بہ کے پاویں پنجابی چ پاویں اردو چ پاویں عربی چ اور رب دیاں طاقتاں نے وہ جیڑی زبان چ نو پکارو گے وہ سن لیندا ہے، وہ ہر زبان نو سمجھ لیندا ہے۔ اللہ نو اردو چ پکارو گے اللہ وہ بھی سن لے گا، اللہ نو پنجابی چ آواز مارو گے اللہ وہ بھی سن لے گا، مسنون قرآنی دعاواں پڑھو گے اللہ وہ بھی سن لے گا،